علیہ السلام دے دیوانے تے مستانے ہو مالک لم یزل خالق کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت سبحان اللہ قرآن سنے گے آگو جا سبحان اللہ شیر جنہوں سن دے نا شیر سن کے انہیں تو سبحان اللہ آدھے ہی ہو لیکن قرآن سن کے ایک باری نہیں دو دفعہ سبحان اللہ کیا کرو اللہ اکبر کبیرہ امام الانبیاء علیہ السلام دے دیوانے تے مستانے و مالک لم یزل خالق کائنات نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت مالک لم یزل نے فرمایا ہر کئی نے ہر جان نے ہر نفس نے موت دا ذائقہ چکھڑے موت دا مزہ چکھڑے میرے آقا دے غلاموں میں تھوڑی جی وضاحت کریں دا جلہ باویں کوئی وزیر ہوئے کوئی مشیر ہوئے کوئی بادشاہ ہوئے کوئی فقیر ہوئے کوئی امیر ہوئے کوئی غریب ہوئے کوئی جج ہوئے کوئی وکیل ہوئے کوئی مریض ہوئے کوئی حکیم ہوئے کل نفس ذائقۃ الموت ہر کہیں نے موت دا ذائقہ چکھڑے میرے آقا دے غلاموں میں ہی آکھا جیڑا دنیا دے اندر آئے انہیں موت دا ذائقہ چکھڑے انہیں موت دا مزہ چکھڑے جیڑا دنیا دے اندر آئے انہیں ضرور واپس ونجڑے اس دنیا کو چھوڑنا ہے میرے آقا علیہ السلام دے دیوانے تے مستانے ہو رب دے بارگاہ دے اندر عرض کرنے اللہ جڑا موت دیئے بل کوئی مہلت مل دیئے یا کوئی نہ کوئی ٹائم مل دے یا کوئی نہ میرے آقا دے غلاموں سنو رب دا قرآن مالک لم یزل نے فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا أجلها والله خبير بما تعملون قرآن سنتے سینے ٹھنڈ پئی ہوئے تا آگوش سبحان اللہ میرے آقا دے غلاموں میں بل قرآن پڑھنا چاہنا بڑا سونا سننے ہو مالک لم یزل نے فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا فرمایا جڑا موت آندی ہے بل مہلت نہیں مل دے راندے ٹائم نہیں مل دے راندہ وقت نہیں مل دے راندہ فرصت نہیں مل دے راندے بل سنبھلن دا موقع نہیں مل دے راندہ میرے آقا دے غلاموں اچھا اللہ سیاں موت بھی آوڑی ہے تے موقع ہی نہیں ملنا سنبھلن دا جڑا موت آوڑی ہے اللہ سا کہیں لک بنیو چھپ بنیو کہیں غارہ دے اندر چلے بنیو کہیں پہاڑاں دے اندر چلے ونیو موت کولوں بچ سکدے ہیں میرے آقا دے غلاموں فرمایا نا سنو رب دا قرآن مالک لم یزل نے فرمایا اینما تکونوا یدرککم الموت یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ امام الانبیاء علیہ السلام دے دیوانے تے مستانے و مالک لم یزل نے فرمایا جڑا موت ہر کئی کو آمڑی ہے
نہیں سکدے باویں پہاڑاں دے اندر لگے ونجو باویں غاراں دے اندر لگے ونجو باویں لوہے دے کوٹ کیوں نہ پا گنو موت ول کے ول بھی آ کے رامنی موت ہر حال